خدا دے بندے ذرا مزے نال بول سبحان اللہ سبحان اللہ۔ صدقے جاواں قربان جاواں ایک کتاب ہے جندا نام مبارک جمال بلال ہے۔ اس کتاب مبارک دے اندر ایک گل لکھی ہے، حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار میرے نبی دا یار ہے، سچا حبدار ہے۔ آپ سرکار جا رہے نے، سفر کردیاں جا رہے نے، جنگل دے اندر کلے آپ سفر کردیاں جا رہے نے، یکدم سامنے شیر آ جاندا وے، شیر آ کے اکھاں دکھا دیندا وے، جندی فطرت دے اندر رب العالمین نے چیرنا تے پھاڑنا رکھیا ہویا وے۔ شیر نے جدوں اکھاں دکھائیاں نے، حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ سرکار فرماؤندے نے، او شیرا دھیان دے نال قدم بڑھاوی، دھیان دے نال حملہ کری، انا مولا رسول اللہ، میں رسول اللہ دا غلام کھڑا ہاں۔ سبحان اللہ سبحان جدو شیر نے سنیا وے، شیر نے ادب دے نال نظراں نو جھکا لیا وے، اپنی زبان حال دے نال کہندا وے، آکھیا شیر سفینہ تائی تے سن راہی را جاندے، آکھیا شیر سفینہ تائی تے سن راہی را جاندے، جیڑے غلام رسول اللہ دے، اسی غلام انہاں دے، ہاں جیڑے غلام رسول اللہ دے، اسی غلام انہاں دے۔ شیر کہندا وے، اے سفینہ پاک جے تسی رسول اللہ دے غلام ہو، سید الانبیاء سرکار دے غلام ہو، تے میں تھوڑا غلام، سبحان اللہ۔ میں دسنا چاہنا وا، تھوڑے تک پیغام پہنچانا چاہنا وا، جیڑا یہودی دا غلام بن جاندا وے، نبی دے دشمناں دا غلام بن جاندا وے، انگریزاں دا غلام بن جاندا وے، او کدی جنگ کردا نظر نہیں آوندا، کدی ہتھیار تلوار اٹھاوندا نظر نہیں آوندا، ہمیشہ انہاں دے سامنے سر جھکاندا نظر آوندا وے، مگر علامہ اقبال سرکار فرماوندے نے، پرواز ہے دونوں کی اس ایک فضا میں، پرواز ہے دونوں کی اس ایک فضا میں، کرگس کا جہاں اور ہے شاہی کا جہاں اور۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، صدقے جاواں قربان جاواں، اللہ لیا توجہ فرمانا، غور کر دیا جانا۔ علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے بھی فرمایا وے، فرمایا باز جیڑا ہوندا وے اون دی پرواز ہو رے، جیڑا مردار کھانا لاوے، جیڑی ہلے اون دی پرواز ہو رے، جیڑا باز ہوندا وے اون دی باز عرش مولا تک جاندی، جیڑا مردار کھانا لاوندا وے اون دی نظر
نظر مردار دے رہندی ہے حضرت علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ آپ سرکار ایک دن دریا دے کنارے تے آپ سرکار چہل قدمی فرما رہے نے حضرت خضر علیہ السلام دا دیدار ہویا آپ دی ملاقات مبارک ہوئی آپ پوچھ دے نے اقبال کی سوچ رہے ہو حضرت علامہ اقبال عرض کر دینے خضر پاک میں سوچ رہا ہوں میں مومن تے کافر دی پہچان لب رہا ہوں حضرت خضر رضی اللہ تعالیٰ عنہ سرکار خضر پاک سرکار فرما دے نے اقبال آپ سرکار فرما دے نے مومن کی یہ پہچان ہے اے دو گلاں تانوں سمجھا کے جانا وا مومن دی پہچان بھی دسدا جانا وا کافر دی پہچان بھی دسدا جانا وا حضرت خضر علیہ السلام علامہ اقبال نو فرما دے نے فرمایا کافر کی یہ پہچان ہے کہ آفاق میں ہے گم مومن کی یہ پہچان ہے کہ آفاق اس میں ہے گم آپ فرماتے نے فرمایا کافر دی پہچان او دنیا مردار دے وچ ہر وقت گم رہندا وے پر مومن دی پہچان مدینے دے تاجدار سرکار دے عاشق دی پہچان دنیا اون دے وچ گم رہندی سبحان اللہ سبحان اللہ تے سفینہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار کیونکہ نبی دے عاشق سن پرواز کرن والے سن دنیا تے نگاہ رکھن والے نہیں سن آخرت تے نگاہ رکھن والے سن تا شیر نے بھی نظرانو جھکا لیا سبحان اللہ شیر کہندا وے نبی پاک دی بارگاہ دے اندر میرا سلام پہنچانا حضرت بلال پاک نو بھی میرا سلام دینا نبی دے چار یاراں نو بھی میرا سلام دینا حضرت صہیب رومی نو بھی میرا سلام دینا سبحان اللہ سبحان اللہ